وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ صدق اللہ مولانا العظیم۔ درود شریف پڑھیے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا مکین قلوب المؤمنین۔ نہایت ہی واجب الاحترام استاد العلماء پیر طریقت پیر سید ظاہر شاہ صاحب دامت برکاتہم القدسیہ، خطیب اسلام برادر مکرم حضرت علامہ الحاج مولانا عبدالرزاق شاہد صاحب زیدہ اقبالہ، محترم حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں نے آپ حضرات کے سامنے قرآن حکیم دی وہ مقدس آیا پاک تلاوت کرنے کا شرف حاصل کیتا، جدے اندر اللہ نے اپنے اس احسان کا ذکر فرمایا ہے جو بدر دی وادی اللہ نے مسلمانوں سے فرمایا۔ ارشاد فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ۔ البتہ تحقیق اللہ نے بدر بھی تہاڈی مدد کیتی، حالانکہ تسی بے سر و سامان سو، تھوڑے سو۔ فاتقوا اللہ، پس اللہ کو ڈرو، لعلکم تشکرون، تاکہ شکر گزار بندے۔ مدد اللہ نے کیتی، لا شک فیہ ولا ریب، کوئی شک نہیں، جیسا کہ اس نے اعلان کیا، مگر مدد کا طریقہ کی اختیار فرمایا کہ اپنے فرشتے مدد واسطے بھیجے۔ قرآن حکیم دے اندر نبی کریم سرور عالم صلی اللہ علیہ وسلم دی دعا دا جواب بھی ملتا ہے۔ میں نے کل بھی ایک محفل دے اندر بات عرض کیتی سی کہ نبی پاک دی 63 سالہ زندگی دے اندر جیڑی دعا حضور نے بدر وچ منگی ہے نا، 63 سال زندگی چ حضور نے کدھر نہیں منگی۔ یہ جملے زندگی بھر حضور دی زبان تے نہیں آئے۔ نبی کریم نے سجدے پہ کے اللہ دی بارگاہ چ عرض کیتی، یا اللہ میں ساری پونجی لے کے آ گیا، میرے چمن میں جتنے پھول سن میں چن کے لے آندے، اے 313 کل میرا سرمایہ یہ میں لے آیا۔ یا اللہ اگر یہ میرے غلام 313 مارے گئے نا، پھر قیامت تک زمین تے تیرا نام لینے والا کوئی نہیں رہے گا۔ یہ ایسے جملے نے پوری 63 سالہ زندگی دے اندر حضور دی زبان تے صرف بدر دی وادی چاہے۔ اس دعا دا رب نے جواب کی دیتا۔ سنو اللہ دا پاک قرآن اور اگے حضور دی شان، حضور دا اللہ محبوب نو یاد کرا رہے ہیں۔ فرمایا اذ تستغیثون ربکم فاستجاب لکم، میرے محبوب جدوں تو اپنے رب اگے فریاد کیتی تے تیرے رب نے تیری فریاد سن لے۔ تو سناویں تے میں نہ سنا، تو منگے تے میں نہ دیاں، یہ کوئی یاری ہے؟ تو فریاد کیتی، میں تیری فریاد نو سنیا۔
فاستجاب لکم سجنا رو نہیں انی ممدکم بے شک میں تیری مدد کروں رو نہیں 313 ویکھ کے روندا کیوں سجنا رون کیوں جنہاں دا کوئی نہ ہوئے جدے پیچھے خدا دا ہاتھ ہوئے وہ کیوں روے انی ممدکم بِأَلْفٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُرْدِفِينَ میں محبوب تیری مدد کراں گا اور طریقہ کی اختیار کروں گا 1000 فرشتے بھیجاں جو لین بنا کے آ جان گے قطار بن کے آؤں گے میں تیری مدد کروں گا اچھا حالت یہ سی کہ اس رات نو بدر دی وادی سب تھکے ہوئے سن سو گئے رب نے بارش برسائی ٹھنڈی ہوا چلا دیتی صبح انہاں نے جنگ لڑنی ہے تے روزے دار نے ایسی ٹھنڈی ہوا چلے جہاں نال سو جان تاکہ تھکاوٹ اتر جائے اور یہ بھی بڑی عجیب بات سی کہ جدوں نبی پاک اور صحابہ نے اتنے ڈیرا لایا جڑا پانی دا تالاب سی یا کنواں سی اتنے تے کفار نے قبضہ کر لیا اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نبی پاک لے کے جتھے پڑاؤ کیتا ریتلی جگہ عرب دی گرمی شدت دی گرمی تپدیاں ریتاں تپدے پتھر جو سرکار نے اتھے ڈیرا لایا نا تو کتاباں چاہتا بدر دی وادی اللہ دے دربار پکار اٹھی بدر دی وادی نے عرض کیتی یا اللہ پتہ نہیں سی کہ دن تیرے سونے نے اتھے آنا ہے پتہ نہیں سی اتنے حسین مہمان اتنے آن گے خبر کیا تھی الہی ایک دن ایسا بھی آئے گا کہ تیرا ساقی کوثر یہاں تشریف لائے گا یا اللہ میں پتہ نہیں سی کہ دن ایسا بھی آئے گا کملی والا آئے گا صحابہ آن گے اتنے سونے سونے مہمان آن گے یا اللہ میری پوری وادی پانی کوئی نہیں یہ پانی ہوندہ تے مہمانوں نو پانی پیش کر دیں یا اللہ گرم ہواواں چل رہی نے میرے ٹھنیاں ہواواں کوئی نہیں میں تپدی ہوئی رہتا پتہ ہوندہ طوفان کوئی گزریا میں کچھ پانی بچا کے رکھدا انہاں مہماناں واسطے بارشاں ہوندیاں نہیں شبنم تے اوس پہندی نہیں میں او قطرے کٹھے کر کے نا تے پانی بچا کے رکھدا مہمان میں پتہ ہی نہیں سی کہ نہ نہیں ہونا یا اللہ اے آ گئے نے اگر اب میرے دامن سے ہوائے گرم آئے گی تو مجھ کو رحمت للعالمی سے شرم آئے گی یا اللہ اگر آج ہی گرم ہوا چلی نا میرے وچوں تے کملی والوں میں کی منہ بکھاواں یا اللہ کرم کر بارش دے صحرا دی دعا قبول ہو گئی زبردست بارش ہوئی سبحان اللہ جتھے سی نا کافراں دا پڑو او جگہ سی مٹی والی تے مٹی دے بارش ہوے تے چکڑ ہوندا کوئی ادھر پیا تلکدا کوئی ادھر پیا تلدا دل دل بنی ہوئی تے جے صحابہ دا ڈیرا سی او جگہ سی ریت والی ریت تے بارش ہوے تے ٹھنڈا فرش بن جاندا ہے ٹھنڈی ٹھنڈی ہوا چلی اور صحابہ سو رہے نے سبحان اللہ اج جاگدا ہے تے صرف کملی والا سبحان اللہ حضور سجدے پہ کے دعا کر صبح صبح صحابہ اٹھ کے حضور دے خیمے کو ہاتھ بن کے کھڑے ہو گئے کملی والے روندے روندے خیمے گئے سن باہر نکلن سے پتہ لگے کوئی کال ملی ہے کہ نہیں ملی کوئی گل ہوئی ہے یا نہیں کوئی وعدہ رب نے کیتا کہ نہیں صحابہ حضور دی انتظار خیمے تو باہر کھلوتے اچانک خیمے دا پردہ اٹھیا نبی کریم سرور عالم اپنے خیمے تو باہر نکلے صحابہ نے ویکھیا صحابہ اس انتظار کھلوتے نے کملی والا کچھ خبری سناؤ یا رسول اللہ کوئی گل بات ہوئی لے میں تو رسول دا اختیار سنان لگے تو قرآن تو سنان لگا سبحان اللہ ہائے ہائے جو نبی پاک نے فرمایا نا صحابہ اس انتظار کی کملی والا کو خوشی دی خبر سناوے تو نبی پاک نے فرمایا او صحابہ تواڈے واسطے کافی نہیں کہ اللہ تواڈی مدد کرے 3000 فرشتے بھیجے سبحان اللہ کتنے فرشتے ہن میں تواڈے کول پوچھنا کہ قرآن پہ پڑھنا ہے
की वादा कीता सी कितने भेजा 1000 ते कमली वाला साहब कहता काफी नहीं अल्लाह तुम्हारी मदद करे 3000 फरिश्ते अल्लाह महबूब ने वो बात भी याद करा फरमाया तक़ूलु लिल मुमिनीना लन यक्फयकुम मन युमिद्दकुम रब्बुकुम बिसलासति आलाफिम मिनल मलाइकति मुनज़लीन हाय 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 मेरी गड्डी चलती है सुभान अल्लाह ने तेल पाई चलो ते चलावांगे गौसिया मस्जिद पीटर बराबर तो 15 मिनटां मैं बदर दी बाती तुहानू लै जा कमली वालिया वक्त याद कर जदों तू मोमिना नू तसल्ली दे रहा सी पर काफी नहीं तुहाडे वास्ते अल्लाह तुहाडी मदद करे 3000 फरिश्ते भेज सुभान अल्लाह ज़ेन कहंदा है पर रब नू नाराज होना चाहिए सी पर कमली वालिया तैन मेरी गल समझ नहीं आई मैं आखी 1000 फरिश्ते भेजांगा तू 3000 का भाड़ा बोलो पिया पर मैं नहीं रब ने फरमाया तू बोले तो मैं बोलिया मैं बोला तो तू बोले तू मुख्तारे कोले तेरा फैसला अजे भी किसी को रसूल की शान समझ ना आवे फिर अल्लाह ही उन्हें समझावे हजूर ने फरमाया काफी नहीं अल्लाह तुम्हारी मदद करे 3000 फरिश्ते भेज सहाबा ने ते नारे मार या रसूल अल्लाह हुण ते मौजां ही बन गई 3000 फरिश्ते भी आउणगे हज़रत अल्लामा जलवा फरमा ने उलमा तशरीफ फरमा ने पढ़े लिखे लोग कुरान पाक तुहाडे सामने पिया कुरान पाक कढ के वेखो जदों नबी पाक ने वेख्या ना मेरे गुलाम इह 3000 फरिश्तियां दी गल सुन के खुश बड़े होए ने नबी पाक ने खुशी उत्ते होर खुशी बख्शी अल्लाह सुभान अल्लाह फरमाया बला इन तस्बिरु व तत्तकू व यातूकुम मिन फौरिहिम हादा युमदिदकुम रब्बुकुम बिखमसति आलाफिम मिनल मलाइकति मुसव्विमीन हुजूर ने फरमाया हाँ अगर तुसीं सबर कीता अपने पैरां ते खलोते रह तकवा अख्तियार किया दुश्मन भावे तुहाडे ते टुट पिया अल्लाह तुहाडी मदद करेगा 5000 फरिश्ते भेज रब ने वादा किया 1000 कमली वाला कहता काफी नहीं मैं 3000 फरिश्ते भेजे जा अगर सबर किया तो काफी नहीं 5000 फरिश्ते तुहाडी मदद करेंगे मैं आलम सवरात आखिया रब्बा तू 1000 आखिया तेरा महबूब 1000 तो 3000 3000 तो 5000 वधाई जाता है कुदरत की आवाज है ये ते मेरा महबूब है ना जेड़ा फैसला होता है वही फैसला मेरा है जो वो कहता है वो मैं कहना जो मैं कहना है वो कहता है उदी गल ही ते मेरी गल है तेरे मुंहों गल जड़ी निकले वो तीर है तू जो इशारा करे ओ सहाबा जनाब नारे मारे उन्हें कि कमाल हो गई 5000 फरिश्ते कुरान पाक का नामा पारा पढ़ो सूरह अनफाल अल्लाह ताला इरशाद फरमाया यूही रब्बुका इलल मलाइकति अन्नी माकुम सुभान अल्लाह मेरे महबूब वक्त याद कर जो अल्लाह ने फरिश्तियां नूं वही कीती चलो मैं भी तुहाडे नाल रब ने फरिश्तियां नूं आखिया चलो मैं भी तुहाडे अन्नी माकुम फसब्बितुल लज़ीना आमनू सउल्की फी कुलूबिल लज़ीना कफरुर रुब फदरिबू फौकल आनाक वदरिबू मिनहुम कुल्ल बनान रब ने फरिश्तियां नूं वही कीती तुसी चलो मैं भी तुहाडे नाल तुसी मोमिनां दे हौसले वधाओ मैं काफरां दे दिलां विच तुहाडा रोब ते हैबत पा दियांगा छड्डना नहीं बेईमानां नूं इन्हां दे गिट्टे गोडे सेक दिओ इन्हां दीयां गर्दनां फदरिबू फौकल आनाक इन्हां दीयां गर्दनां ते मारो वदरिबू मिनहुम कुल्ल बनान इन्हां दे गिट्टे सेक दिओ ताकि पता चले रब दी बारगाह मुस्तफा दे दुश्मन दी ते बेअदब दी सजा ही है सुभान अल्लाह गर्दनां कटो इन्हां ने जोड़ जोड़ के मारो अल्लाह रब ने फरिश्ते नूं की आखिया अन्नी माकुम मैं भी तुहाडे नाल मैं भी
تھوڑے نال ساڈے ملک پاکستان دے بڑے عظیم خطیب گزرے نے صاحبزادہ افتخار حسن زیدی رحمت اللہ علیہ بڑے عظیم خطیب سن صاحبزادہ صاحب فرماندے سن جدوں رب نے آکھیا نا کہ میں بھی تھوڑے نال ہاں تے فرشتیاں بڑے ادب نال آکھیا یا اللہ انہاں کافراں واسطے کلا عزرائیل ہی کافی ہن اسی 5000 چلے ہاں انہیں کھیڈ مکا کے اونے تو کی کرنے تو ایتھے بیٹھ سبحان اللہ تو ساڈے نال کی قدرت نے فرمایا فرشتیو سجدے پہ کے یار نے تھانوں نہیں بلایا مینوں بلایا نعرہ تکبیر رسالت عظمت و شان مصطفیٰ سجدے پہ کے محبوب نے مینوں آواز ماری ہے فرشتیو میں بھی تواڈے نال ہاں گلا عزرائیل بھی کافی ہے 5000 تسی چلے ہو کھیڈ مک جائے گی پر میں تو چلے ہیں کدھرے میرا محبوب اوپر ویکھ کے نہ کہ 313 غلاماں نو لے کے میں ربا آ گیا تیرے سہاریاں تے مینوں وال کے شو دریا اندر پہ بہ گئے یار کناریاں تے یار نے مینوں آواز ماری ہے میں بھی نہ چلاں اچھا جی فرشتے آ گئے جی اللہ اکبر کبیرہ نوریاں دی جماعت آ گئی جنگ شروع نبی کریم سرور عالم صلی اللہ علیہ وسلم دے صحابہ فرماندے نے کہ بہت سارے کافر ایسے سن جنہاں نوں مارن دا اسی ارادہ کردے ساں تلوار اگے ودھاندے ساں دا صرف پہلے ہی کٹیا جاندا سی پتہ لگ گیا سی اے فرشتے آ گئے سبحان اللہ صحابہ کہتے ہیں ساڈے کان وچ آواز آ رہی سی اقدم ہیزوم اقدم ہیزوم ہیزوم اگے چل ادھر چل ادھر چل ادھر چل صحابہ کہتے ہیں یا رسول اللہ اے ہیزوم کون ہے تے ہیزوم نو کون کہہ رہے ادھر چل نبی پاک نے فرمایا اج جبرائیل جس گھوڑے تے بیٹھ کے آیا نا او دا نام ہیزوم ہے جبریل کہندا ہے ادھر چل ادھر چل ادھر چل سبحان اللہ سبحان اللہ فرشتیاں دی مدد آ گئی اشرا مبشرہ وچ بڑا عظیم نام ہے حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی سبحان اللہ حضرت عبد الرحمن فرماندے نے میں ایک پاسے کھڑے ہو کے جنگ دا منظر دیکھ رہا میں منا میسرا دایاں بایاں کہ کس طرح جنگ لڑی جا رہی اسلام تے کفر دی پہلی جنگ سی نیکی بدی دی پہلی ٹکر سی فرماندے نے میں ویکھیا 2 انصاری بچے ایک دی عمر 11 سال ایک دی عمر 9 سال معوض تے معاذ یہ میرے قریب آئے چھوٹیاں چھوٹیاں تلواراں پکڑی ہوئی کہ میرا دامن پکڑ کے کہنے لگے چاچا جی السلام علیکم وعلیکم السلام چاچا جی ابو جہل کیڑے حضرت عبد الرحمن فرماندے نے میں کیا بیٹا جنگ ہو رہی ہے تو ساں ابو جہل نو کی کہنے کہنے لگے چاچا جی اسی مدینے دے رہن والے ہیں وہ مکے تو آیا اساں انہوں ویکھیا نہیں اس واسطے تواڈے کول پوچھدے ہاں تسی کیونکہ جاندے ہو دسو ابو جہل کیڑا کہنا نہیں کچھ کرنا ہے چاچا جی میں کیا تساں کی کرنا تے جڑا جواب بچیاں دتا شاعر اسلام جناب حفیظ جلندری نے اس نو منظر تے عام کیتا سبحان اللہ حفیظ کہندا دوویں بچے کہن لگے قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو حضرت عبد الرحمن فرماندے نے بچیاں دا جذبہ ویکھیا دھک کے بچیاں دے منہ چومے میں کیا بچوں تہاڈا جذبہ بڑا عظیم ہے مگر ابو جہل قوم دا سردار ہے وہ وڈیرے سپاہ سالار ہے ادھر تک تہاڈا پہنچنا مشکل ہے بچے کہنے لگے کیوں پہنچنا مشکل ہے حضرت عبد الرحمن کہتے ہیں میں کیا حفاظت کر رہا ہے گرد اس کے فوج کا دستہ بچے کہنے لگے وقت ضائع نہ کرو وہ دستہ کب تلک روکے گا ملک الموت کا رستہ چاچا جی جتنا بڑا دستہ ہوئے عزرائیل دا راہ تے نہیں نہ روک سکتا وقت ضائع نہ کرو ساڈا صرف دسو با وہ بے ایمان ہے کیڑا فرماندے نے میں اشارہ کیتا وہ کالے رنگ دے گھوڑے تے جڑا بیٹھا نا اے ابو جہل ہے
حضرت عبد الرحمان ابن عوف فرماتے ہیں میں اندازہ نہیں کر سکیا میرا اشارہ پہلے گیا یا بچے پہلے گئے سپاہیاں لتاں وچوں گزر گئے نا تے ابو جہل دے قریب پہنچے ہن عمراں چھوٹیاں نے قد چھوٹے نے تلواراں چھوٹیاں نے جذبہ بڑا بلند دے بچیاں نے تلواراں نکالیاں اوپر کیتیاں ابو جہل گھوڑے تے بیٹھا اودے تک تلوار نہیں پہنچی تے چھوٹا بھائی بڑے نو کہندا وقتا بھی کیتا اس بے ایمان تک ساڈیاں تلواریں نہیں پہنچدیاں تے ماریے کیویں وڈے نے آکھیا گھوڑے دیاں لتاں وڈ ہونے تھلے ہاتھ سبحان اللہ جذبہ ویکھو جذبے کام ہوندے میدان وچ عمرہ نہیں ویکھی جاندی قد نہیں ویکھے جاندے اوتھے جذبے ویکھے نبی کریم سرور عالم دے غلاماں نے تلواراں مار کے گھوڑے دیاں لتاں کٹ دتیاں ابو جہل تھلے آیا شدید زخمی کیتا بچیاں حفاظتی دستے نے گھیرا پا لیا بچیاں نو مارنا شروع کیتا چھوٹا بھائی لڑدا لڑدا شہید ہو گیا بڑے بھائی دے سجے بازو تے کسی نے تلوار ماری بازو کٹ گیا ایک تسمہ باقی سی بازو لٹک رہا سی کھبے ہاتھ میں تلوار پکڑ کے نبی پاک دا ننا غلام جنگ کر ویکھیا اے جڑا بازو لٹک رہا نا ادھے نال کھچی پیندی ہے درد زیادہ ہوندا ہے اے میرے جذبے چ رکاوٹ پیدا کرے اپنے پیر تھلے اپنا بازو رکھ کے نا اپنی تلوار نال کٹ کے سٹ دیتا یہ رکاوٹ کیوں پیدا کرے کہ بازو سٹدا پیا سی تے کملی والا اکھاں نال ویکھ رہا سی امام الانبیاء سرور عالم نے آواز دیتی بیٹا میرے قریب آ مجمع چیردہ لشکر چیردہ رسول اللہ دی بارگاہ چایا حضور نے فرمایا بازو کتھے عرض کی تھی لجپالا کا کافرہ نے میرا بازو توڑ دیتا ہے نبی کریم نے صحابہ نو فرمایا جاؤ ادھا بازو تلاش کر لے آؤ بچہ کہتا یا رسول اللہ کٹے بازو نو کی کرو گے فرمایا بیٹا اگر بدر بھی توڑنے والے موجود نے تے جوڑنے والا بھی موجود سبحان اللہ ایک سیاسی کٹیا ہویا بازو نبی کریم نے نار رکھے اوپر لوہا پہ دم لگایا بولو اوپر لوہا پہ صحابہ کہنے نے اللہ کی قسم پتہ ہی نہیں سی لگتا توڑیا بھی کسے ہے کہ نہیں میں جو بات عرض کرنا چاہنا رب نے فرمایا اللہ نے مدد کی تھی رب نے بھیجے کی فرشتے نتیجہ کی نکلیا مدد اللہ کردہ مگر کردہ وسیلے نال بولو مدد اللہ کردہ مگر کردہ وسیلے نال بدر وچ مدد کی تھی فرشتے بھیجے سن 65 وچ پاکستان دیاں سرحداں تے مدد کی تھی تے ولی تے غوث بھیجے میں اج تک وہ اخباراں اور رسائل سنبھال کے رکھے کہ اللہ والے ساری مدد کے کی حضور محدث علی پوری پیر سید جماعت علی شاہ رحمت اللہ تعالی علیہ آپ کا ایک مرید ہے ہیڈ ماسٹر کہندا ہے کہ جدوں میں پیر صاحب دا وصال ہویا سی نا کدے خواب دی زیارت نہیں سی ہوئی کہ 65 دی جنگ ہو رہی سی تے میں خواب ویکھیا حضرت محدث علی پوری بڑی تیزی نال گھوڑے تے بیٹھ کے جا رہے تھے میں عرض کیتی پیر صاحب السلام علیکم السلام پیر صاحب ذرا ٹھہرو زیارت کرنا بڑا زمانہ ہویا ہے فرمایا مینوں بڑی جلدی ہے حضور کدھر چلے ہو فرمایا پاکستان تے ہندوستان نے حملہ کیتا ہے میں مسلماناں دی مدد واسطے رن کچھ دے واسطے جا رہا ہوں سبحان اللہ ہیڈ ماسٹر کہندا ہے میں خواب وچ عرض کیتی حضرت بہت اچھا مدد واسطے ضرور آؤ لیکن مہربانی کرو رن کچھ نو چھوڑو رن کچھ نو اتنا خطرہ نہیں جتنا لاہور نو خطرہ تو یاد ہوئے گا کہ انڈیا دیا فوجاں نے اعلان کیتا سی کل صبح دا ناشتہ لاہور ہوٹل میں جا کے کرنا اور مسلمان پوری جرت نال دلیری نال رستہ روک رہے سن ہیڈ ماسٹر کہندا میں آکھیا جی رن کچھ نو چھوڑو تسی جاؤ لاہور پنجاب دا دل ہے لاہور نو خطرہ انہاں کیا اساں لاہور ہوٹل ناشتہ کرنا محدث علی پوری دی اکھاں چ خون آ گیا فرمایا تو کون ہے مینوں مشورے دین والا میں تیری مننا یا کملی والے دی مننا کملی والے میری ڈیوٹی رن کا چلائیے لاہور جانے تے داتا علی حجویری اللہ
آخری بات مناظر اعظم مولانا محمد عمر اشرفی رحمت اللہ تعالی علیہ سن 65 دے اندر داتا دربار دی مسجد دے خطیب سن. میں نے مولانا دی زبان تو یہ بات خود سنی. مولانا فرماندے سن کہ میں جمعے تے واز کر رہا سا داتا دربار 65 دی جنگ تو بعد. ایک نوجوان کھڑا ہو گیا, کہنے لگا مولانا خدا دا گھر ہے اور داتا دا ڈر ہے. جمعے دا دن ہے, میں اللہ رسول نو حاضر ناظر سمجھ کے بیان ریکارڈ کرا رہا. ایک مورچے تے میں اور میرے ساتھی سن, اسی مورچے وچ پناہ لے ہوئے سن. دشمن حملہ کر رہے سی, گولے چلا چلا کے صرف توپ دے 2 گولے باقی بچے. 2 گولے. میں سوچیا کہ ساتھی بھی میرے شہید ہو گئے نے, میں اکیلا ہی رہ گیا. دشمن قریب آیا تے 2 گولے چلا کے موت تو پہلے دشمن دا کچھ نقصان کراں. میں گولیاں دے کول توپ دے کول بیٹھا سن, 2 گولے سن. میں ویکھیا ایک سفید داڑھی والے بزرگ سفید لباس پایا آ گئے مورچے چ میرے کو. السلام علیکم. وعلیکم السلام. مینو کہنے لگے فوجی گولے چلانا کیوں نہیں؟ میں آخیا بابا جی تسی فوج دا قانون نہیں جان دے, نیچے بیٹھو کو گولا لگتا جی, میرے کو صرف 2 گولے نے. دشمن قریب آیا تے چلا کے دشمن کا نقصان کر. فرمایا اس واسطے نہیں چلانا کہ گولے 2 نہیں, تو گھبرا نہیں, چلانا تیرے ذمے تے نئے پہنچانا میرے ذمے. چل تجھے فوجی کہنے لگا مولانا مسجد وچ بیان ریکارڈ کرا رہے ہیں, خدا دی قسم ہے میں تجربے واسطے گولا چک کے توپ دے دہانے چ رکھیا, مڑ کے ویکھیا تے بابا بھی اتھے تے گولے بھی 2. ساری رات میں گولے چلانا رہا. بابے اور 2 گولے مکن نہیں دیتے, کدھر گئے بھی نہیں تے گولے بھی 2 نہیں مکے. جدو صبح ہوئی نا تے دشمن نے میرا نشانہ لے کے گولا سوٹیا. دشمن دا گولا آیا, میں ویکھیا تے بابے اور چادر لا کے نا دشمن دا گولا پکڑ کے مینوں کہندے دشمن تے چلا. میجر کہندا حضرت اللہ دی قسم ہے میں تے بھول گئی ساری لڑائی. میں بابا جی دے قدماں تے گر گیا. میں ٹوپی لا کے پیرا تے رکھی. ساری رات 2 گولے نہ مکن دین والے ہو, تسی کون ہو؟ بابا جی دی اکھاں وچ خون اتر آیا. فرمایا فوجی میں فوج دا قانون نہیں جاندا, تو محمد دا قانون نہیں جاندا. میں رو کے آخیا بابا جی ہو سکتا ہے میں شہید ہو جاواں, اے پردہ تے چکو نا, تسی ہو کون؟ بابا جی تہاڈا تعارف کی ہے؟ فرمایا بیٹا میرا نام ہی علی حجوی, مینوں ہی دادا گج بخش کہندے نے. رب نے مدد کیتی بدر وچ تے کی بھیجے فرشتے, پاکستان دیاں سرحداں تے مدد کیتی تے بھیجے ولی تے غوث. مدد اللہ ہی کردا مگر کردا وسیلے. ہائے ہائے, مگر ہن ساڈے اعمال اتنے بگڑ چکے. فلسطین کی ہو رہے, ساڈے مسلمان حکمران بے غیرت ہو چکے. حرام انہاں دی ہڈیاں اتنا رس چکا ہے, کسی نو غیرت نہیں آئی کہ ایک جملہ ہی کہہ دے انہاں غریباں دی ہمدردی. اپنی کرسیاں بچاؤ. یاد رکھو جدوں ظالم حکمران اپنے اقتدار کو بچانا چاہتا ہے, پھر نہ وہ زینب دا پردہ ویکھدا ہے, نہ سکینہ دی معصومیت ویکھدا ہے, نہ اصغر دا بچپنا ویکھدا ہے, نہ امام حسین دا بڑھاپا ویکھدا ہے. ظالم حکمران صرف اپنی کرسی کو بچانا چاہتے نہیں. کاش اج فاروق اعظم دیا حکمران ہوتا. میاں صاحب فرماتے نے دین نبی دا وانگ یتیماں, دین نبی دا وانگ یتیما تے روے تے کرلاوے. اے کتھوں کڈاں عمر بہادر جڑا اس نو سینے لاوے. کتھوں کڈاں عمر بہادر, کتھوں کڈاں عمر بہادر جڑا اس نو سینے لاوے.
محمد بن قاسم 17 سالوں کا جوان سی، ایک مسلمان لڑکی کا خط تے کتوں چلیا ہندوستان پہنچیا اور آ کے اس نے دشمن نو تباہ و برباد کر دیا۔ یاد رکھو پوری روئے زمین تے دنیا دے کسے کونے چ مسلمان دکھی ہون، کائنات دے کونے کونے دے مسلمانوں تے جہاد فرض ہو جاتا۔ لاشاں بکھر گئی، ماواں دے سامنے بچیاں دے ٹوٹے ہوئے، بہناں دے ویر کٹ رہے نے، کوئی فریاد سننے والا نہیں، کوئی امداد کرنے والا نہیں۔ قریبی حکمران عرب دے حکمرانوں سب تو گے اپنا اقتدار بچا رہے ہیں۔ کیا تمہیں نہیں پتا موت کا وقت مقرر ہے؟ تسی موت کو لٹا دے، جب وقت آ جائے گا تہاڈا کھ نہیں بچے گا۔ اے مسلمان حکمرانوں ہوش دے ناخن لو، یہ کل قیامت نو کملی والے دی مدد چاہتے ہو کہ اج انہاں غریباں دی مدد کرو، آواز اٹھاؤ۔ اللہ اکبر۔ کسی شاعر نے بڑی مزے کی گل کی، وہ کہندا ہے موت برحق ہے مگر میری گزارش ہی ہے، کہندا ہے موت برحق ہے مگر میری گزارش یہ ہے زندہ انسان کا جنازہ نہ اٹھایا جائے۔ زندہ لوگوں کی لاشاں پامال کیتیاں جا رہی ہیں، زندہ لوگوں کو گولیاں نہ بھنیا جا رہی ہیں۔ وہ جو رہ رہے ہیں مدینے میں کوئی ان کو جا کے یہ دے خبر۔ عاشق روتا ہے، یا رسول اللہ صاحب حکمران بغیرت ہو گئے، یا رسول اللہ اسی تئی دامنا۔ وہ جو رہ رہے ہیں مدینے میں کوئی ان کو جا کے یہ دے خبر۔ وہ چلی ہیں آقا آندیاں کہ چمن حضور کا اڑ چلا۔ یا رسول اللہ تسی آپ انہاں غریباں دی مدد فرماؤ۔ یا غوث اعظم المدد عینونی یا عباد اللہ یا علی ادرکنی مدد کن فی سبیل اللہ۔ دعا کرو اللہ انہاں مظلومہ دی خزانہ غیب چو مدد فرمائے۔ اللہ تعالیٰ پھر امت نو کوئی صلاح الدین ایوبی دے دے، کوئی خالد بن ولید دے دے، کوئی طارق بن زیاد عطا کرے، کوئی محمد بن قاسم جیسا نوجوان پھر مل جائے۔ فضائے بدر پیدا کر، فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے، قطار اندر قطار آتی۔ اللہ میری تھوڑی حاضری قبول کرے، خدا اس مسجد میں آباد رکھے۔ میں حضرت علامہ مولانا عبدالرزاق شاہد صاحب دا، علامہ چشتی صاحب دا ممنون کہ جنہاں نے بڑی ہی محبت دا مظاہرہ کیتا۔ میں انہوں کر دیا سا کہ ساڈے کل کہہ رہے سن کہ پاکستان بھی تے رولا ساڈا کرسی دا، کرسی پیچھے کی کچھ ہو رہے۔ یہ بڑی مہربانی ہے تساں اپنا ممبر میرے حوالے کیتے، جب تک تو پیٹر بنائے چل تو استعمال کرے، بڑی بات ہے، انہاں دی اعلیٰ حضرتی ہے۔ اللہ تعالیٰ برکتاں عطا فرمائے، خدا حضرت کو صحت کاملہ عاجلہ عطا فرمائے، اس مسجد دی انتظامیہ دی مسلکی خدمات کو خدا قبول کرے۔ آل پیٹر برا دے جذبے محبتہ اسلام دوستی دے جذبے اللہ قبول فرمائے۔ اللہ رب العزت تھوڑیاں جولیاں اپنے کرم دے خزانے تو کرے، تھوڑیاں ماما بہناں بیٹیاں خدا شرم و حیا نصیب کرے، عزت و آبرو نصیب ہو، ورحمنا فإنک خیر الراحمین ورزقنا فإنک خیر الرازقین۔ یا اللہ اسی اعتراف جرم کر دے ہاں، اسی گناہگار ہاں، بدکار ہاں، سیاہکار ہاں۔ یا رسول اللہ سنیں معافی منگن والے تسی معاف کر دے۔ یا رسول اللہ اسی اپنے گناہ و خطاواں دی معافی، حضور معافی